لایا۔ عاطف بلوچ صاحب، بڑے کمال دے دوہڑے، بولی بڑی کمال دی۔ اکھیاں ای بے درد تھیاں رنیاں جو روون والے آپ رو پئے۔ کیا بات ہے، رواون والے آپ رو پئے۔ ہاں، ہک ٹپا تہاڈی نذر، استاد نصیر ہوراں دا۔ تاریا، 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 تے کسے دا کی گلہ کرنا۔ سانوں سجناں وسا کے ماریا، تاریا، تاریا، تاریا۔ جی، بھائی عاصم سیال، بھائی عاصم سیال آون تے اپنی حاضری پیش کرن۔ بھائی عاصم سیال۔ صاحب صدر دی اجازت نال۔ جیویں واسی مکان نہیں چھڈدا، جیویں واسی مکان نہیں چھڈدا، ہجر بندے دی جان نہیں چھڈدا۔ بہت شکریہ۔ جیویں واسی مکان نہیں چھڈدا، ہجر بندے دی جان نہیں چھڈدا۔ پہلے سمجھو نہ ہنج کیشا اے، پہلے سمجھو نہ ہنج کیشا اے، پانی منہ تے نشان نہیں چھڈدا۔ پہلے سمجھو نہ ہنج کیشا اے، پانی منہ تے نشان نہیں چھڈدا۔ اوہدی میری جدن دی یاری لگی ہوئی اے، اوہدی میری جدن دی یاری لگی ہوئی اے، لوکاں دیاں دلاں اتے آری لگی ہوئی اے۔ اوہدی میری جدن دی یاری لگی ہوئی اے، لوکاں دیاں دلاں اتے آری لگی ہوئی اے۔ اج کسے چن انج مکھڑا وکھایا اے، اج کسے چن انج مکھڑا وکھایا اے، ادھی راتی تاریاں نوں تاری لگی ہوئی اے۔ اج کسے چن انج مکھڑا وکھایا اے، ادھی راتی تاریاں نوں تاری لگی ہوئی اے۔ سینے وچ اج دھڑکار بڑا ڈاڈھا اے، سینے وچ اج دھڑکار بڑا ڈاڈھا اے، اللہ جانے کیہی بے قراری لگی ہوئی اے۔ اور لشکدی پئی اے تے دنیا کھلوتی اے، لشکدی پئی اے تے دنیا کھلوتی اے، چنی اتے جیہڑی لشکاری لگی ہوئی اے۔ لشکدی پئی اے تے دنیا کھلوتی اے، چنی اتے جیہڑی لشکاری لگی ہوئی اے۔ اوہدیاں گواڈھیاں ایہہ دسیا اے فون تے، اوہنوں میری سک ڈھیر ساری لگی ہوئی اے۔ بہت شکریہ۔ اوہدیاں گواڈھیاں ایہہ دسیا اے فون تے، اوہنوں میری سک ڈھیر ساری لگی ہوئی اے۔ تے اوہدے کولوں نکھڑیاں سال ہو گیا اے، اوہدے کولوں نکھڑیاں سال ہو گیا اے، کنکاں نوں مڑ پہلی واری لگی ہوئی اے۔ اور ایہو ملاقات دا وسیلہ ہویا بیلیا، ایہو ملاقات دا وسیلہ ہویا بیلیا، جیہڑی ساڈی کندھاں اچ باری لگی ہوئی اے۔ ایہو ملاقات دا وسیلہ ہویا بیلیا، جیہڑی ساڈی کندھاں اچ باری لگی ہوئی اے۔ اور ٹھیکیدارا کم اتوں چھٹی اج دے چا، ٹھیکیدارا کم اتوں چھٹی اج دے چا، ویکھ لے سر اچ تگاری لگی ہوئی اے۔ اور عاصم سیالا تیرے دل دی زمین تے، عاصم سیالا تیرے دل دی زمین تے، انجے جان او پٹواری لگی ہوئی۔ ہک ہور غزل چ دو تن شعر سی۔ بوجھے دے وچ خوشیاں تے دکھ جھولے وچ، بوجھے دے وچ خوشیاں تے دکھ جھولے وچ، میرا سارا کجھ ہے میرے چولے وچ۔ دل جانے تے دل دا جانی توں جانے، دل جانے تے دل دا جانی جانی توں جانے، میں نہیں آؤندا اج تہاڈے رولے وچ۔ اور کندھ تے تیرا ناں لکھیا تے مہک پئی، کندھ تے تیرا ناں لکھیا تے مہک پئی، جادو تیرے ناں اچ اے یا کولے وچ۔ اور آخر تے نظم ہک، اوہ وی ہک ویلا ہائی جداں اساں رل کے سکولوں نس پونا۔ اوہ وی ہک ویلا ہائی جداں اساں رل کے سکولوں نس پونا، بستے لکا کے تے سدھا اساں پنڈ دی اوہ لام نال لگی ہوئیاں ٹاہلیاں ہیٹھ کھیڈنا۔ ہر اتوار اساں ٹاہلیاں تے بنے ہوئے چڑیاں دے آہلنے چوں بچیاں نوں چا کے انہاں نوں سمجھاونا پیار بڑی شے اے۔ ہر اتوار اساں ٹاہلیاں تے بنے ہوئے چڑیاں دے آہلنے چوں بچیاں نوں چا کے انہاں نوں سمجھاونا پیار بڑی شے اے۔ بندی مسیت لئی ڈھکی پئی ریت اتے اساں دوواں پیراں نال کوٹھڑے بناونے۔ ڈھیر سارا تھپ کے تے اتوں دوواں آکھنا، جے پکا ایں تاں کھلا رہو، کچا ایں تاں ڈھے پو۔ ڈھیر سارا تھپ کے تے اتوں دوواں آکھنا، جے پکا ایں تاں کھلا رہو، کچا ایں تاں ڈھے پو۔ میرا کوٹھا ڈھونا تے میں رو پونا، توں ای مینوں چپ کرواونی اے آکھ کے جو میرا کوٹھا کھلا نہیں، توں میرے نال رہ پو۔ توں ای مینوں چپ کرواونی اے آکھ کے جو میرا کوٹھا کھلا نہیں، توں میرے نال رہ پو۔ سارا سارا دن اساں رل کے گزارنا، شام نوں جے ہٹنا تے ماواں سانوں مارنا۔ جھل کے اوہ ماراں، اساں ایہو کجھ آکھنا، کداں اساں اپنیاں پیراں تے کھلونا اے، اللہ میاں دس اساں وڈا کداں ہونا اے۔ اللہ میاں دس اساں وڈا کداں ہونا اے۔ مڑ اسیں ہولو ہولو دوویں وڈے ہو گئے، بھل گئیاں کھیڈاں سانوں بھل گئے کھڈاونے۔ نکیاں آلے دینہہ پرتی کے نہیں آونے، ہک بئے دے موڈھیاں دے نال ودے رہیے، آہ کیڈی چنگی گل آہی، بال ودے رہیے۔ اور ایہہ نظم دی فرمائش آئی اے، میں اللہ شالا خیر کرے۔ کیونکہ ساڈے کول سر گستاخی نہیں۔